اتھے بڑی بک بک کردہ رہی ہے، یہ اس دی شکل صورت ویکھو، سر سید دی طرح داڑھی اتھے ہے تے کام اے دے ہی سارے اسے آلن، ہاں جگہ جگہ دے اتے کلان تے گیا ہے تو مضمون چتروڑی، جنازے تے گیا ہے تو مضمون چتروڑیاں دے خلاف، کہیں جلسے تے گیا تھا چتروڑیاں دے خلاف، تے زبان او استعمال کرنی چہرے تے سنت رسول، داڑھی اتھے تے جے زبان ویکھو کتے تو ہی بدتر زبان، وہ تقریرا سن لو، میرے کول ہے نو کلپ جے کوئی سننا چاہے تو میں سنا سکتا، اور پھر اکابرین اشاعت التوحید و سنت ہے لعنت کرائی اس تے پھر ایڈے بے غیرت تے اسائیں تو بات کوئی نہیں، سمجھ آئی کہ نہ آئی؟ ول جلے اساں ہک کو جواب دیتا ہے تو جناب ہو رہی ہیں چیخا نکل گئے، اتو تلو چیخا نکل گئے، اتھے پروگرام ہویا بستی لغاری دے اندر میرے مامو جان دے کول، اس وچ باقی بھی ساتھی ہن، علماء ہن، میں فقیر بھی اتھے موجود، میں 1.5 گھنٹے جڑا وہ بیان کیتا اس دے اندر الحمدللہ کوشش کیتی قرآن حدیث دے دلائل اپنا مسلک اور نظریہ واضح کیتا لوگاں دے سامنے، ابتدا وچ بھی گل کیتی تے انتہا وچ بھی میں ایک گل کیتی کہ کسے بندے نو میری گفتگو دے اتے کوئی اعتراض ہوئے تے میں ہون بھی یہ دور کرنے واسطے تیار ہاں، اور بعد دے اندر بھی تا حیات پابند ہاں، میں اپنی جماعت دے طرفوں الحمدللہ ذمہ دار آدمی ہاں۔ تو اس دے بعد محمد حنیف نا دا بندہ لشاری برادری نال تعلق رکھن والا، وہ اٹھیا تے اس میرے کو سوال کیتا، جناب اے تا تساں واضح کیتا ہے، گل سمجھ آ گئی کہ اللہ دے پاک پیغمبر دا وجود مقدس محفوظ ہے، انہیں اسے حال وچ موجود ہے، لیکن تساں جڑا مسئلہ بیان کیتا ہے اودے وچوں اے ہے کہ تساں حیات النبی دا انکار کیتا ہے، دنیاوی حیات دے تساں قائل نہیں۔ اس آکھیا تے اس آکھیا کہ میں مدینہ شریف روضہ رسول تے اتھے ڈٹھا ہے آیت لکھی ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، لہذا دنیاوی حیات والا جڑا سادہ عقیدہ ہے اس آکھیا میرا عقیدہ ہے دنیاوی حیات نال اللہ دے پاک پیغمبر زندہ ہیں، سلام کلام سن دین جواب دین دین، میرا عقیدہ ہے تے دلیل اے آیت ہے، لہذا اس دا معنی کر کے تساں اے لوگاں نو سناؤ۔ میں اس نو آکھیا حق تے انج بندا ہے، اے تو اپنے نظریے اور عقیدے دے اوتے اے آیت پڑھ کے کوئی دلیل بناونا چاہندا ہے، میں تو 2.5 گھنٹے سنا دیتا ہے، ہن حق بندا ہے جی میں تے آیت پڑھی اس دا معنی تو خود کر کے لوگاں کو سمجھا کہ اے دے وچوں حیات ثابت ہے، دنیاوی حیات، لیکن اس آکھیا نہیں تساں معنی کرو، تو الحمدللہ بھرے مجمع دے اندر علماء دی موجودگی ہے، تواڈے وچوں تقریباً اکثر ساتھی اتھے موجود ہو سن، میں معنی کر کے سنا دیتا، پورا مجمع ہر کوئی سندا رہی ہے۔ اس کے بعد مفتی ظریف مکی صاحب اور برادر مکرم مولانا احسان الحق صاحب وہ بھی موجود ہیں، تو مفتی صاحب نے فرمایا کہ اے جڑی تو آیت پڑھی تے اس نو تو اپنا مستدل پیا بنیندا ہے، اے دے وچوں ہن تیرے ذمہ ہے کہ تو یہ آیت پڑھ کے تے اس دا معنی کر جدا مطلب اے ہوئے اللہ دے پاک پیغمبر دنیاوی حیات نال انہاں دنیاوی جسم دے انہاں دنیاوی کناں نال وہ سندے بھی ہیں تے اکھاں نال ویدے ہی ہیں اس جسم انسری دے نال، تو اس آیت دا معنی کر کے تو تے سنا تے دس، اگر ایہو معنی مل گیا قرآن پاک وچوں تے تیرا مسئلہ کسا قبول کرے سو، ایک گل وپار دی ہے کہ کوئی تے جلے اس دے کولو مطالبہ کیتا گیا، ویڈیو ہون بھی موجود ہے ویکھ لو، نیٹ تے بھی چل رہی ہے، مولانا احسان الحق صاحب نے جلے اگا ہو کہ قرآن پاک اس نو دیون دی کوشش کیتی، مڈھو پہلے ہو قرآن نہ ہی گندا، جڑے ساتھی اتنے موجود ہیں انہوں نے تو پتہ ہے قرآن ملک صاحب انجے ہے کہ کوئی نہ، قرآن کوئی نہیں گندا وہ بندہ، کیوں؟ قرآن دے تا نیڑے آج تک آئے نہیں، قرآن تو اس واسطے رکھی رہ گئے جو ختمہ تے پڑھی رکھیا، قبراں تے پڑھی رکھیا، ہاں قرآن خانیاں کیتی رکھیاں، ہن قرآن وچ دلائل کتوں ملن؟ بعد دے اندر قرآن تا اس گھن گدا تے اس جواب دیتا میں کوئی عالم نہیں، جدا عالم نہیں تے گل کراں دا مقصد کہ عالم گھننا، تو بہرحال میں گل دا خلاصہ کراں،
اس آخیا میں وینا پروفیسر مکی نو گھننا دا تسا قرآن حدیث سنا کے گلا کریں دے ہو تے او ساکو کیڑے پاسے گھن پھر کے ویندے پین بیان کرن والے کر کے گئے سنا لے سن گدا لہذا وہ بیان کرن والے آمنے سامنے ہو کے لوگاں دی موجودگی دے اندر مسئلہ کھٹ ونجے تے اج اختلاف مک ونجے اساں کہ سبحان اللہ تے بہت چنگی گل تو کیتی ہے تو ونج کے گھننا اس دے اندر پھر طے اے ہویا کہ 1 گھنٹہ اساں ایتھے انتظار بیٹھے ہیں او اعلان میں کیتا سارے ساتھیاں تے لوگاں دی موجودگی سٹیج دے اوتے کہ 1 گھنٹہ اساں ایتھے انتظار ہیں گھنٹے دے اندر یا کی والی دا 5 to 7 منٹ دا سفر ہے اتنے پہنچان دا لیکن اساں اس نو گھنٹہ ٹائم دیتا کہ گھنٹہ اساں اتھا موجود ہیں اگر پروفیسر مکی آ گیا تو ٹھیک ہے جی اگر وہ نہ آیا تو پھر اس علاقے دی اور ضلع مظفر گڑھ دی موجودہ دور دی بناسپتی جڑی دیوبندیت ہے دیوبندیت دے نا تے تھبا تے داغ جنا لایا ہویا ہے پھر اس دی شکست ہو سی اور الحمدللہ اشاعت التوحید و سنت دی فتح دا اعلان ہو سی اور نال اس بندے خود اعلان کیتا سٹیج دے اوتے کھلو کے اگر پروفیسر مکی میرے نال نہ آیا تو میں اسے جگہ دے اوتے کھل کے سٹیج دے اوتے اعلان کرے سا کہ اج تو بعد میرا مسلک اور نظریہ اشاعت التوحید والا ہے تو گیا گھنٹے ڈیڑھ دے بعد واپس آیا اساں اتنے موجود رہی ہے تے حضرت ہو رہی گھروں باہر نہ نکلتے تو اس آخیا جی وہ کوئی جلسہ اتنے علی پور تے اس مشغول ہیں تے مصروف ہیں انہاں ٹائم دیتا ہے اگلے سوموار دا تو لہذا پکا ٹائم ہو گیا اس تے نال گلاں طے ہو گیا اس ویلے دوبارہ آ کے اس اپنا وہ کلپ بھی ریکارڈ کرایا وہ بھی موجود ہے محفوظ ہے کہ سوموار والے دن 2 بجے اگر وہ نہ آیا اتنے تے انہاں تانوں اگر وہ جھوٹا ثابت نہ کر سکیا تو اس بندے اس ویلے دوبارہ جڑا اعلان کیتا وہ اے کیتا میں یاکی والی اس دی مسجد دے اندر جمعے دے اوتے ون کے اعلان کرے سا کہ دنیا دا جھوٹا تے کذاب بندہ ہے حق والا نظریہ اشاعت و توحید ہے تے پھر جڑے سوموار آیا پھر دنیا نے منظر ڈٹھا اساں وقت دے اوتے اوتھے موجود مناظرے والی جگہ دے اوتے موجود 3 گھنٹے سے انتظار کردے رہی ہے مگر کہیں کھوڈی چو سر انہاں کڈیا کوئی نہیں تے جے کٹھیندے تے انشاءاللہ انہاں دا سر قرآن دے دلائل نال کٹی جیا نہیں آئے قرآن دا مقابلہ نہیں کر سکے اور الحمدللہ اساں ایک میں اے آکساں تو کو گزارش کرے سا کہ جتنی بھی رب دا شکر ادا کروں بہت کم ہے بہت ہی کم ہے ایک او وقت تھا کہ جدہ اس مسجد دے اندر اگر قرآن دی توحید بیان کرنے والے امام انقلاب علامہ احمد سعید خان رحمت اللہ تعالی علیہ دا بیان اگر کیسا اتھے چلائی ونجے وہ اتھے آ کے کیسٹوں توڑ دیں یا اللہ نے دنیا نو نظارہ دکھایا ہے 40 سال تو بعد اسا اس دے گھر دے سامنے کھلو کے ون کے اسا اشاعت و توحید و سنت دا علم بھی بلند کیتا ہے اور رب دی توحید والا و نظریت عقیدہ بھی اس دے گھر دے سامنے کھلو کے سال اعلان کیتا ہے تو انہوں نے دس دیتا ہے تو اللہ نے ثابت کر دیتا ہے جے تو قرآن نال غداری نہ کرے سے تیرے دشمن نو ذلیل تا کر دے سا پر عزت تے کو دے سا یہ اللہ نے تو انہوں دیتی ہے اس واسطے میں اپنی طرفوں تمام تسا ساتھیاں کو احباب کو رفقا کو اور جڑے مخلص ساتھی احباب دن رات اس محنت دے اندر میرے نال لگے رہی ہے اور چل دے رہی ہے میں انہوں نے بھی بڑی مبارک بات دے ساتھ دل دی گہرائی نال کہ اللہ تہاڈی محنت دے اندر مزید تنویر اور ترقی پیدا فرمائے اور انشاءاللہ ہر موقع تے موڑ تے ڈٹ کے انہاں دا مقابلہ کرنا ہے تو ادا کیا خیال ہے ساتھ دے سو کہ کوئی نہ تعاون کرے سو کہ کوئی نہ ہر لحاظ دا تعاون جتھے ضرورت ہو سی مال دا جان دا وقت دا ہر ایک قسم دی قربانی دیون واسطے تیار ہو کہ کوئی نہ یہ کوئی میری ذات دا مسئلہ تا نہیں یہ تو مشن ہے یہ تو قرآن دے مسئلے دی گل آئی اس واسطے لہذا چوکنا ہو کے رہو ہر قسم دے یہ جائیں بدتی تے مشرک اس کا ڈٹ کے مقابلہ کرنا ہے گلا ہوندی رہن تے ہوندی رہن نماز تو بعد ایک تا سارے ساتھی تشریف رکھے سو جماعتی احباب سارے بحثو نماز دے بعد تھوڑا جا مشورہ کر گنسوں تے ہون مختصر وقت واسطے سارے بزرگ بہت دور دراز تو سفر کر کے این کبیر والا تو علامہ صاحب رحمہ اللہ دی جگہ تو
اور او ساتھی علامہ صاحب دے رفیق سفر، ساری زندگی انہوں نے علامہ صاحب نال گزاری ہے. یہ او شخصیت ہے